رسول اللہ سلام علیکہ یا حبیب اللہ۔ جشن سونے دے منائیے تے کمی رہندی نہیں، جشن سونے دے منائیے تے کمی رہندی نہیں، گیت سرکار دے گائیے تے کمی رہندی نہیں، گیت سرکار دے گائیے تے کمی رہندی نہیں، جشن سونے دے منائیے تے کمی رہندی نہیں، چھڈ کے در غیراں دا سخیاں دے سخی دے در تے، چھڈ کے در غیراں دا سخیاں دے سخی دے در تے، رب دے محبوب تے نبیاں تے نبی دے در تے جا کے جھولی جے پھلائیے تے کمی رہندی نہیں، جا کے جھولی جے پھلائیے تے کمی رہندی نہیں، جشن سونے دے منائیے تے کمی رہندی نہیں، مارا کاکا کے بلالا کا دنا لیندا سی، خواب دی چھت تے کھڑا ہو کے کہندا سی، یار لئی ماں رنج کھائیے تے کمی رہندی نہیں، یار لئی ماں رنج کھائیے تے کمی رہندی نہیں، جشن سونے دے منائیے تے کمی رہندی نہیں، پتا حیدری دا میں حیدر دے گل پایا ہے، رب دی سو میں تے کئی وار ازمایا ہے، نعرہ حیدر دا جلائیے تے کمی رہندی نہیں، نعرہ حیدر دا جلائیے تے کمی رہندی نہیں، جشن سونے دے منائیے تے کمی رہندی نہیں، گیت سرکار دے گائیے تے کمی رہندی نہیں، گیت سرکار دے گائیے تے کمی رہندی نہیں۔ ماشاءاللہ ماشاءاللہ، یہ تھے حافظ محمد علی جن کا تعلق بھیرا سے ہے۔ ماشاءاللہ ابھی اس کے تقریباً 6 پارے مکمل ہونے سے رہتے ہیں، یعنی ابھی حفظ ہونے میں اس کے 6 پارے باقی ہیں۔ تو محمد علی صاحب ماشاءاللہ آپ کی عمر کتنی ہے؟ 17 سال۔ جی 17 سال، ماشاءاللہ۔ اچھا، تو یہ آپ کب سے نعت خوانی کر رہے ہیں؟ 12 سال کی عمر سے۔ اچھا، 12 سال کی عمر سے آپ لوگ جو ہے نعت خوانی کر رہے ہیں، ٹھیک ہے، ماشاءاللہ۔ ٹھیک ہے جناب، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔